جس نے بڑے عرصے توڑی حضرت موسیٰ کلیم اللہ دی نبوت نو تسلیم کرنا تے اللہ دی وحدانیت نو تسلیم کرنا چھپائی رکھے آئی، او دے دل وچ تے ایمان آئی کہ اللہ تو علاوہ کوئی معبود مشکل کشا تے حاجت روا کوئی نہیں۔ اس گل دے اوتے بھی ایمان آئے سا کہ حضرت موسیٰ کلیم اللہ اللہ دے پیغمبر تے او دے نبی ہیں، پر ایمان نو چھپایا ہویا سا، کسے دے سامنے اظہار کوئی نہیں کردہ ایمان دا۔ ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم اللہ دے خلاف فرعون دی مجلس دے اندر پروگرام بنیا قتل دا، تے او مرد مومن جڑا اج توڑی اپنے ایمان نو چھپا کے رکھے ہویا او دے دل وچ اس ایمان نے جوش ماریا تے انہاں نو نصیحتاں کرن لگ گیا۔ نصیحتاں کردیاں اس مقام دے اتے آ کے پہنچیا، آکھن لگا یا قوم اتبعونی اہدکم سبیل الرشاد، اے میری قوم والیو میری اتباع کرو، میرے نال ٹرو، میں توانو اہدکم سبیل الرشاد سدھے رستے دی طرف رہنمائیاں کراں، اس رستے وال توانو لے کے جاواں جڑے رستے ہوتے چل کے تساں ہمیشہ تے ابدی زندگی جڑی ہے ادھی کامیابی حاصل کرسو، ہمیشہ واسطے کامیاب ہو ویسو۔ کیوں جے اے دنیا دی زندگی فرعون دی سلطنت، فرعون دا اقتدار، فرعون دا جاہو مرتبہ، اے فرعون دی ٹھاٹھ باٹھ، اے فرعون دیاں شاہیاں، اے فرعون دی سلطنت ایک نہ ایک دن ختم ہو جانا ہے، تے جس مقام تے تسی ونجنا ہے، جس رستے دی طرف میں تواڈی رہنمائی کرساں، او ایو جیا رستہ ہے جدے ہوتے چل کے تساں ایسے مقام دے ہوتے ایسی جگہ دے ہوتے جا کے پہنچ سو جس نے ختم کوئی نہیں ہونا، کیونکہ جدو انسان دے ہوتے موت نے آمنا ہے، آخرت دا جہان شروع ہونا ہے، اے دنیا ہے او آخرت ہے، اتھے شاہیاں ظاہری طور تے فرعون دیاں پہیاں چل دیان، فرعون بادشاہ بھی بنیا بیٹھا، فرعون تواڈے سامنے اقتدار دی کرسی ہوتے بھی بیٹھا ہویا، توانو پھڑ پھڑ کے اپنی عبادت دے ہوتے لائی آندا، اللہ کو اس نے دور رکھے ہویا، پر توانو کے پتہ ہے میری قوم والے ہو، اقتدار بھی ختم ہو ونجنن، سلطنتاں بھی ختم ہو ونجنیان، اے دنیا دی ٹھاٹ تے باٹھ بھی ختم ہو ونجنی ہے، کیوں جے دنیا جڑی ہے چند روزہ دی زندگی ہے، اس واسطے اپنی قوم نو مرد مومن آخدہ ہے یا قوم انما هذه الحیات الدنیا متاع وان الآخرت ہی دار القرار، اے میری قوم والے ہو اے بے شک دنیا دی زندگی جڑی ہے چند روزہ نفع اٹھاون دا سامان ہے، ان الآخرت ہی دار القرار، بے شک جڑا آخرت دا گھر ہے نا او ہمیشہ دا گھر ہے، آخرت دے اندر ہمیشہ رامنا ہے، اس نے ختم کوئی نہیں ہومنا، اس واسطے اپنی آخرت دی تیاری کرو، آؤ میں تواڈے سدھے رستے وال تواڈیاں رہنمائیاں کرا تاکہ تسی اس رستے دے اوتے چل کے آخرت دی زندگی دے اندر ہمیشہ ہمیشہ واسطے کامیاب ہو جاؤ۔ مرد مومن دنیا دی بے ثباتی دا ذکر کر رہا کہ دنیا بے ثباتی ہے،
اس نے ختم ہو جانا ہے، یہ دنیا دا سلسلہ ہی ختم ہو جانا ہے، آخرت دے اندر تسی جا کے اللہ دے دربار وچ پہنچنا ہے۔ کیوں جے دنیا دے متعلق تے اللہ دی ذات دا فیصلہ ہی ہو، اللہ نے تے اس دنیا نو کھیل تماشا بنایا، لیکن دنیا دی کوئی چیز اللہ پاک نے عبث نہیں پیدا کیتی، بے فائدہ نہیں پیدا کیتی۔ اس دنیا دے اندر انسان عبرت واسطے آیا، عبرتاں حاصل کرے۔ او دنیا دے اندر مختلف واقعات رونما ہوئے، اللہ نے قرآن دے اندر مختلف انبیاء علیہ السلام دے واقعات اور قصص بیان فرمائے، انہاں دیاں زندگیاں بیان کیتیاں۔ اللہ نے قرآن دے اندر ایسے لوگاں دا اشارتاً ذکر فرمایا، کسے دا صراحتاً ذکر فرمایا کہ جنہاں نے اپنا مقصود اصلی، جنہاں نے دنیا دے اندر اپنا مقصود اصلی اور جناب دا مطمع نظر جڑائی ہوئی دنیا آئی، اللہ نے انہوں نے کس طرح ذلیل اور خاسر بنایا، کس طرح انہوں نے اللہ تبارک و تعالی دی ذات نے تباہ و برباد کیتا۔ اللہ فرماتے ہیں وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ، نہیں ہے اے دنیا دی زندگی مگر کھیل تے تماشا، وَإِنَّ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ، اللہ فرمان دن بے شک آخرت دی زندگی جڑی اصل دے اندر اوہ زندگی ہے، لَوْ كَانُوا يَعْلَمُونَ، کاش کہ وہ جان دے ہوندے، یا قوم، یہ گل پہ اپنی قوم نو کریندہ مرد مومن سمجھیندہ کھلوتا، لیکن اللہ نے فرمایا وَفَرِحُوا بِالْحَيَاةِ الدُّنْيَا، او لوگ خوش ہو گئے دنیا دی زندگی دے ہوتے، جبکہ دنیا دی زندگی جڑی ہے چند روزہ نفع تے سمانے، اس واسطے اللہ پاک نے دنیا دے اندر وسن والے انساناں دیاں دو قسمہ بیان فرمائیاں۔ ایک او بندہ ہے کہ جنہ دا مطلوب تے مقصود تے جنہ دا محبوب دنیا ہے، اللہ فرمان دن فَمِنَ النَّاسِ مَن يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا، بعضے لوگاں دے وچوں او ہن جڑے آکھدن ربنا اے ساڈے رب آتنا فی الدنیا وما لہ فی الآخرت من خلاق، اے اللہ سانو دنیا دے اندر دے، بس دنیا ہی منگ دے راندے نا، ہر طرفوں دنیا اکٹھا کرن دے چکر دے اندر لگے ہوئے نا۔ اللہ نے فرمایا ما لہو فی الآخرت من خلاق، ایو جے انسان دے واسطے جس نے اپنا مطمع نظر دنیا نو بنا لیا، جس نے اپنا محبوب دنیا نو بنا لیا، جس نے اپنا مقصود دنیا نو بنا لیا، جس نے اپنا مطلوب دنیا نو بنا لیا، ما لہو فی الآخرت من خلاق، ادھے واسطے آخرت دے اندر کوئی حصہ کوئی نہ ہو سی۔ اللہ ایک دوسرے مقام تے فرمانے نا من کان یرید العاجلۃ عجلنا لہ فیہا ما نشاء لمن نرید،
اللہ کریم نے فرمایا بازے ہو او لوگ نا جڑے آخ دینا اللہ سانو دنیا دے اندر دے اسی مقام اتے لیمنا چاند دینا اللہ نے فرمایا اساں جدے واسطے جتنا چاندے اس دنیا دے اندر انہوں دے دینے چونکہ اس نے مطلوب اپنا دنیا بنایا مقصود اپنا دنیا بنایا اس نے محبوب اپنا دنیا نو بنایا ہے اللہ نے فرمایا ثم جعلنا لہو جہنم پھر اسی ادھے واسطے جہنم تیار کر دے پیا کر رکھیے اللہ فرمانے نا اساں بنا دیسا ادھے واسطے جہنم نو یسلاہا مذموما مدحورا او بندہ داخل ہو سی اس جہنم دے اندر ذلیل اور راندہ درگاہ ہو کے ہمیشہ واسطے اس جہنم دے اندر چلا ویسی جس نے اپنا مقصود تے مطلوب کس نو بنایا دنیا نو بنایا اور کئی لوگ ایسے دنیا دے اندر ہیں اللہ نے فرمایا ان الذین لا یرجون لقاءنا ورضوا بالحیات الدنیا بے شک وہ لوگ لا یرجونا جڑے نہیں امید رکھ دے لقاءنا اساڈی ملاقات دی ورضوا بالحیات الدنیا تے خوش ہو گئے اس دنیا دی زندگی دے اتے وطمئنو بہا تے مطمئن ہو گئے اس دنیا دی زندگی دے اتے والذین ہم عن آیاتنا غافلون تے ساڈیاں آیتاں کولوں غافل ہو گئے ایک تو اللہ دی ذات تے امید نہیں رکھ دے نمبر دو دنیا دی زندگی دے تے خوش ہوئے نمبر ترائے مطمئن بھی ہو گئے اس دنیا دی زندگی دے تے نمبر چار ساڈیاں آیتاں کولوں غافل ہو گئے مَأْوَاهُمُ النَّارُ بِمَا كَانُوا يَكْسِبُونَ انہاں دا ٹھکانہ اگے با سبب اس دے جڑا کجو کماندے سن دنیا نو اپنا مطمع نظر بنایا اسی دنیا دے تے خوش ہوئے اسی دنیا نو پسند کیتا اللہ دیاں آیتاں کو